الحمد لله وكفى، ما شاء الله، اهلا وسهلا مرحبا، ما شاء الله، الله سے تندرستی والی لمبی زندگی عطا فرمائے. مولانا عثمان شاکر صاحب بیماری دے باوجود تشریف لے کر کے تہاڈے کول، اللہ انہاں دا آنا قبول و منظور فرمائے. قاری خالد محمود عمر سری صاحب، بھائی عبدالحفیظ صاحب، اللہ سب دا آنا قبول و منظور فرمائے. گفتگو انشاءاللہ مختصر تو مختصر ہوئے گی، تے ذرا توجہ نال محبت نال دل جمینا. الحمد لله خصوصا على سيدنا ومولانا هادينا مرشدنا محمد صلی اللہ. تھکے تھکے بولو بھائی صلی اللہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ صدق رسوله النبي الكريم. کسے ہور نو ہور دی چاہو سی سنو چاہو اس بدر منی کہ جد نا دیا قسم عرش تے رب کھاوے تے جدی انگلی چانوں چیر دیے. اللہم صلی علی محمد وعلا بارك وسلم وصل عليه حمدا سلاما تے کبریائی دے پاک مقدس متخر اللہ کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کونین پیغمبر رحمت رحمت کل حادی سبل خاتم الرسل پیغمبر اعظم امام اعظم مفتی اعظم حکیم اعظم طبیب اعظم سالار اعظم رہبر اعظم اعلی حضرت جناب محمد الرسول اللہ.
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے زی وقار علماء کرام بزرگ دوستو عزیزو دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اپنی خوشنودی واسطے صرف و صرف اللہ اپنے راضی ہونے واسطے ساڑا مل بیٹھنا قبول و منظور فرمائے آج دے اس پروگرام دا اہتمام کرنے والے ساڑے بزرگ بابا جی عبد الرشید صاحب محترم جناب قاری سلمان بشیر صاحب دیگر رفقاء اللہ سب دیاں میتاں کاوشن قبول و منظور فرمائے سٹیج تے محترم جناب قاری شبیر صاحب سب تشریف تے پلیز اللہ پاک سب دی محبت نو پیار نو قبول و منظور فرمائے ایتھے بیٹھ کر کے فوری موضوع دیتا ہے بابا جی عبد الرشید صاحب نے تے انشاءاللہ میں حکم دی تعمیل کراں گا کہندے جی کئی پروانے ایتھے بیٹھے ہیں ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے روحانی بچے بیٹھے ہیں او آدے نے جی اسی امی جی عائشہ صدیقہ دی عظمت سننی ہے سننا چاہندے ہو ماں جی سننا چاہندے ہو اللہ فرمایا ولولا سمعتموه قلتم ما يكون لنا أن تكلم بهذا سبحانك هذا بهتان عظيم الله أكبر میرے پاک پیغمبر علیہ السلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے کول صحابہ موجود ہیں تے عرضہ کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سنے ہوں تو خانو اس جہان اندر سارے نالو زیادہ محبت کی دینا لے کی دینا سارے نالو زیادہ پیار خے میرے نبی علیہ السلام فرما دینے میں نو سارے نالو زیادہ محبت اپنی بیوی عائشہ دینا لے سبحان اللہ اللہ اکبر کبیرہ صحابہ چونکٹے اس وقت دی بات خئے کہ جدان عورتان المخبت دا اظہار بیویان المخبت دا اظہار معیوب سمجھا جاندہ ہے تے اللہ اکبر میرے نبی علیہ السلام فرما دینے سارے انہوں سے زیادہ محبت میں نو اپنی عائش دینا لے تے صحابہ دینے نہیں نہیں سونے ہو نہیں اسی بیویان دنوں تے نہیں پوچھیا سوال ہے خیر کہ مردان دنوں سارے نالوں زیادہ محبت کی دینا لخے تے میرے نبی علیہ السلام نے بڑا سونا جواب دیتا خے فرمایا منو مردان دنوں میں سارے نالوں زیادہ محبت عائشہ دے باپ ابو بکر صدیق نالے اکبر کبیرہ محبت محبت دا معیار کی ہے میرے نبی علیہ السلام ایویں پیالے دے اندر ماں جی عائشہ صدیقہ پیالے دے اندر جتھے لب رکھ کر کے پانی پی رہیاں ہیں اسی جگہ تے لب رکھ کر کے میرے مصطفیٰ بھی پانی پی رہے ہیں ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایویں گوشت والی ہڈی چوس رہیاں ہیں جتھے لب رکھ کر کے ماں عائشہ صدیقہ چوس رہیاں ہیں اسے ہڈی تے اسے جگہ تے لب رکھ کر کے میرے محمد کریم چوس رہے ہیں سبحان اللہ اللہ اکبر کبیرہ تے میرے نبی علیہ السلام فرما دینے آئے
عائش او میری خمیرا او میری عائش اللہ نے میرے دل اندر تیری محبت دی گڑ گرا آپ لائیے تے اے کھلن والی نہیں خے تے فرمایا جدوں اکثر نبی علیہ السلام دی معاشہ صدیقہ نال خفگی دی خو جانی ناراضگی دی خو جانی تے ماں جی عائشہ صدیقہ دیاں نے حضور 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 او گرا جڑی اللہ نے آپ لائیے آج ذرا ڈھلی ڈھلی محسوس ہو رہی خے تے نبی علیہ السلام دیر تک مسکران دے رہندے کون عائشہ صدیقہ میرے نبی علیہ السلام دی پگمی عائشہ صدیقہ میرے نبی علیہ السلام دی دستار می عائشہ کون می عائشہ میرے نبی علیہ السلام دے چمنستان رسالت دی اندلی بھائی می عائشہ کون می عائشہ میرے نبی علیہ السلام دی حبیبہ می عائشہ حبیبہ حبیب خدا می عائشہ مفسرہ امت می عائشہ نقیبہ امت می عائشہ محدثہ امت می عائشہ جنوں میرے پیغمبر دنے پندرہ پندرہ تے سولہ سولہ مرتبہ فرمان کلیمینی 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 عائشہ میرے نال گلاں کر کون می عائشہ صدیقہ جدے خجرے دے اندر رب دی وحی اتر دی رہی کون می عائشہ جدے نامے جبریل سلام لے کر کے آوے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر کبیرہ کون می عائشہ وہ صدیقہ مصدقہ وہ نبی کی باوفا بیوی وہ طاہرہ مطہرہ وہ حریم آشنا بیوی او جس کی گود میں میرا نبی تیرا نبی آرام پاتا اور اسی حالت میں اللہ کا سلامت ہو ماں کہیے جسے کہیے تو پھر ام القرا کہیے او جس کے آنسوں نے عرش اللہ کا خلا ڈالا یار آج کسے دی دھی تے کوئی تہمت لاوے او دی گواہی دے اندر او دا ویر بولدا خے او دا باپ بولدا خے اللہ اکبر نعرہ تکبیر وکیل دکھ انسانیت حضرت مولانا آصف نظیر محمدی صاحب زیارتاں کر دے رہو تے انشاءاللہ تعالی بات نے اختتام دی طرف لے کر کے جانے ہیں توجہ میرے وال اللہ اکبر یار کسے دی دھی تے کوئی تہمت لاوے خدا ویر بولدا خے او دا باپ بولدا خے او دا چاچا تایا ماما بولدا خے مگر خیارو جدوں واری تیری میری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی آئی خے تے یارو عظمت دے اندر کون بولیا خے اللہ اکبر کبیرہ عظمت دے اندر بولیا خے تے رب سونا آپ بولیا خے فرمایا سبحان کا بہتان عظیم او جس کے خلا ڈالا اور اسی عظمت کو اللہ نے کلام اللہ بنا ڈالا فرمایا ولولا سمعتم قلتم ما يكون لنا أن
تكلم بهذا سبحانك هذا بهتان عظيم. میں مناسب نہیں سمجھدا کہ دورو خطیب مقررین تشریف لے کر کے آئے ہیں تے میں تے علمدار علاقے دا پہلے نہیں سی ہون تے بن گیا تواڈے علاقے تے انشاءاللہ گفتگو نو ختم کرنے ہاں ہاں ایک دو اشعار نے بس سنا کر کے انشاءاللہ تعالی پھر جو خطیب حضرات تشریف لے کر کے آئے نے مہمان انشاءاللہ انہاں نو سننے ہاں تھکے تے نہیں نا ماشاءاللہ ذرا نعرہ بلا اچھی عظمت ہے امی آئے شادی او تھکے تھکے او ذرا بلند آواز نہ کہو سبحان اللہ انج ذرا بیداری دا ثبوت دینا ہے تسی علی خطیب سننے خان تھکے بیٹھے ہو ذرا بلند آواز نہ پھر کہو سبحان اللہ اچھی اچھی عظمت ہے امی آئے شادی بھائی عبد السلام دی فرمائش دے اچھی عظمت ہے امی آئے شادی جیڑی ہر مومن دی ماں دسے اچھی عظمت ہے امی آئے شادی جیدہ پاک دو بٹا خواہ بدرے اندر جیدہ پاک دو بٹا خواہ بدرے اندر جندہ لہرایا رب دے پیغمبر کیا عظمت اس دو بٹے دی کیا کیا عظمت اس دو بٹے دی او جیدی چھان تلے شیر خدا دسے سو گئی ساری قوم میں تے لوری سنائی کوئی نہیں اشارے تے سو گئے کو سبحان اللہ جان تائیں چھٹنی ہے جے کو سبحان اللہ اللہ اکبر تے سونے نبی علیہ السلام دے ایک شان اندر ایک کلام سنائیے تے پھر بات ختم کرنے ہیں کہ نا جتنے بھی ہیں اسلامی نام سارے نام سونے سونے ہیں دسو سارے نام اسلامی سونے ہیں سونے نے نا سونے سونے بولو سونے نے نام لیکن سارے نالوں وکھڑا تے سونا نا ہے محمد رسول اللہ صلی اللہ آخری اشعار نے اے سنانے ہیں تے بات ختم کرنی ہے تے ہر شیر تے بلند آواز نہ کھنا ہے سبحان اللہ کی کہنا ہے سبحان اللہ کہو گے تے جنت دے اندر کی لگے گا درخت تے جس جگہ تے درخت لگ جائے گا او درخت دا اللہ تہانو وارث وی تے بنائے گا جتنی سبحان اللہ کہو گے اتنے درخت لگن گے تے اتنی جگہ اللہ تہاڈے نام لکھ دے گا کہو سبحان اللہ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا تجھے کو جن سبحان اللہ کہ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا ذرا
قاری قاری خالد محمود عمر سری صاحب سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچے ہے چرچایا محمد دا او زرمال دیونو لوڑ نہیں زرمال دیونو لوڑ نہیں کسی نعمت دی کوئی تھوڑ نہیں زرمال دیونو لوڑ نہیں کسی نعمت دی کوئی تھوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں او زرمال تے شائیاں بھل ویندے جو پیندا جام محمد دا او اماں للعالمين